تعلق ڈسکہ نال، پنجابی اور اردو دا بڑا خوبصورت ناں، اور اوہناں تے ہن تک میرے خیال نال دو تن تھیسس وی لکھے جا چکے نیں۔ اوہناں واسطے بھرپور تالیاں، جناب افتخار احمد شاہد صاحب جی۔ سب توں پہلاں تے اصغر بھائی، کتاب آخر گور ٹھکانہ دی اشاعت دی بہت بہت مبارکباد تہانوں وی تے جان بھائی آپ کو بھی کہ آپ کی صحبت میں رہ کے انہوں نے بہت کچھ سیکھا ہے۔ پروگرام یہ پنجابی کا ہے، میں بدقسمتی یا خوش قسمتی سے اردو کا شاعر ہوں، تو کچھ کوشش کرتا ہوں ایک دو چیزیں آپ کی نذر کر دوں کہ اکھراں دی خوشبو نی مائے، اکھراں دی خوشبو نی مائے، جیویں کھنڈ گھیو نی مائے۔ اکھراں دی خوشبو نی مائے، جیویں کھنڈ گھیو نی مائے، جیوے تیرے سر دا سائیں، جیوے میرا پیو نی مائے۔ بڑی بڑی محبت، بڑی محبت۔ اوہدے مٹھڑے بولاں توں میں جندڑی دتی وار۔ اوہدے مٹھڑے بولاں توں میں جندڑی دتی وار، جتاں اوہدی جھولی پا کے آپے لے لئی ہار، تے اک اک کر کے دوویں ڈھگے شیر کدی نہ کھاندا۔ اک اک کر کے دوویں ڈھگے شیر کدی نہ کھاندا۔ جنگل دے وچ رل کے رہندے جیکر دوویں یار۔ جنگل دے وچ رل کے رہندے جیکر دوویں یار، تے جذبے گھنگرو بن کے چھنکن دل دی دھڑکن نال۔ جان بھائی، جذبے گھنگرو بن کے چھنکن دل دی دھڑکن نال، موراں وانگوں پیلاں پاندی خواہش دی مٹیار۔ جذبے گھنگرو بن کے چھنکن دل دی دھڑکن نال، موراں وانگوں پیلاں پاندی خواہش دی مٹیار، تے سدھراں بوٹے آپے ای دل دے آل دوالے لائے سن۔ سدھراں بوٹے آپے ای دل دے آل دوالے لائے سن۔ دسو شاہد کیویں نکلے اس جنگل توں باہر۔ بڑی مہربانی۔ بھائی بھرپور تالیاں، چھوٹا شاعر نہیں یار، افتخار شاہد دا بڑا ناں اے۔